مسلمانہ کلمہ پڑھن والے او غور کر اللہ کو اللہ آج تو نیکی کر کے آج تو دل اندر تما رکھ دیں کہ یار میری تعریف ہونی چاہی دیئے یار کوئی میری خوبی بیان کرنی چاہی دیئے یار کوئی میرے بارے انہاں نو چاہی دے کوئی گال کرن کوئی اچھے جملے کہ نا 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 اللہ دے نبیاں کو لوئی خلاص دا وال سکھ لیں اللہ دے نبیاں نے لوکاں دی تعریف دا دل اندر خیال نہیں رکھیا لوکاں نے دل اللہ دے نبیاں نے دل اندر خیال رکھے ہے تے رب دے فضل دا خیال رکھے ہے اللہ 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 کیوں اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ہاں جی اللہ کولو منگو جڑے نہیں منگ دے اللہ اونا نو عطا کر دیندہ ہے تے جدوں اللہ کولو منگو گے اللہ کی ناراضی ہوئے گا سبحان اللہ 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 سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے او کوئی منگے نہ منگے مالا مال کر دے او کوئی منگے نہ منگے مالا مال کر دے توجہ کرنا او دن چڑھ دے تے تارے جویں چھپ جاندے نے او دن چڑھ دے تے تارے جویں چھپ جاندے نے غم زندگی دے ایویں سارے مکے جاندے نے جڑا اللہ ہی کولوں سوال کر دے او جڑا اللہ ہی کولوں سوال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے انہوں قدیم اللہ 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 انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی غربتیوں دے کر نہیں آ سکدی جنوں سونا اللہ جنوں میرا سونا اللہ خوشحال کر دے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما آئے ہیں وہ دنیا میں پیغمبر آخری بن کے آئے ہیں وہ دنیا میں پیغمبر آخری بن کے حسینوں میں فضیلت کا نشان مرکزی بن کے آئے ہیں وہ دنیا میں آئے ہیں وہ دنیا میں خاتم النبیین بن کے حسینوں میں فضیلت کا نشان مرکزی بن کے اور ہادی ہیں رہبر ہیں دنیا بھر کے بے شک وہ
میسر ہو گئی جن کو عظمت بہتری بن کے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ سوہنا ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات دا ذریعہ بنائے۔ پیارے بھائیو، خوش قسمت ہے وہ بندہ جنہوں عقیدہ توحید نصیب ہو گیا، جنہوں ایمان نصیب ہو گیا، جنہوں کلمہ نصیب ہو گیا، جنہوں دین اسلام نصیب ہو گیا۔ کلمے تو بعد ایمان اور توحید تو بعد سب تو بڑی خوش قسمتی اے ہے کہ بندے نو اخلاص بھی نصیب ہو جائے۔ کوئی بھی نیکی کرنی او دے اندر اخلاص ہوئے، اللہ دی رضا مطلوب ہوئے، اللہ دی خوشنودی مقصد ہوئے، نہ ہی مال مقصد ہوئے، نہ ہی دولت مقصد ہوئے، نہ ہی لوکاں نو خوش کرنا مقصود ہوئے، نہ ہی کسے اتے اپنی ٹور اور اپنی دھاک بٹھانا مقصود ہوئے، تو انہوں اخلاص کیا جاندہ ہے کہ بندہ ہر نیکی اللہ دی رضا واسطے کرے، نماز پڑھے اللہ راضی ہو جائے، روزہ رکھے کہ اللہ راضی ہو جائے، حج کرے کہ اللہ راضی ہو جائے، تہجد پڑھے اللہ راضی ہو جائے، تقریر کرے اللہ راضی ہو جائے، مسجداں بنوائے اللہ راضی ہو جائے، کسے غریب تے یتیم تے کسے ماڑے دے سر تے ہاتھ رکھے، او دے نال پیار کرے، او دی خدمت کرے، او دے نال تعاون کرے، تے مقصد کی ہوئے اللہ راضی ہو جائے۔ کتنے بھی بڑے تو بڑا عمل کیوں نہ ہوئے، اگر اخلاص نہیں ہوئے گا نا تو اس بڑے تو بڑے عمل دی بھی کوئی وقت اور کوئی حیثیت نہیں ہوئے گی۔ اللہ انہوں ریت اور مٹی دے ذرات دے برابر بنا دے گا اور وہ دا کوئی مول نہیں پائے گا۔ اگر نیت خالص ہوئے گی تو پھر چھوٹے تو چھوٹا عمل بھی اللہ نجات دا ذریعہ بنا دے گا۔ سبحان اللہ۔ حدیث ہے میرے اور تہاڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، پیار محبت دے نال سونے دا نام آوے تے گج وج کے پیار محبت دے نال اچھی درود پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ کرنا، میرے محبوب پیغمبر نے کی فرمایا؟ فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا اموالکم ولكن ينظر اللہ الى قلوبکم و اعمالکم، او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر نے فرمایا لوگو، اللہ تواڈیاں شکلاں نہیں ویکھدا، اللہ تواڈا حسن نہیں ویکھدا، اللہ تواڈیاں برادریاں نہیں ویکھدا، اللہ تواڈیاں جوانیاں تے جسے تے جسم نہیں ویکھدا،
پھر اللہ کی ویکھدا ہے؟ آپ نے فرمایا وَلَٰكِن يَنْظُرُ اللَّهُ إِلَىٰ قُلُوبِكُمْ، اللہ تواڈے دلاں نوں ویکھدا ہے کہ تواڈے دلاں دے اندر رب دی رضا دا جذبہ کنا مقصود ہے، تواڈے دلاں دے اندر اللہ دی رضا دا جذبہ کنا بھریا ہویا ہے، اللہ تے یہ ویکھدا ہے۔ وَأَعْمَالِكُمْ، اور اللہ تواڈے عملاں نوں ویکھدا ہے۔ سبحان اللہ۔ میرے پیارے بھائیو، کتے انج نہ ہووے کہ اپنیاں نیکیاں ساریاں ضائع ہو جان۔ ہاں جی، جے ریاکاری آ گئی، جے دکھلاوے والا جذبہ آ گیا، جے تکبر آ گیا، غرور آ گیا، جے غریباں اتے اپنا روب بٹھانا مقصود آ گیا، تو پھر نیکیاں برباد، پھر عمل برباد۔ تو دعا کرو نا ذرا درد دل نال اللہ سانو ساریاں نو اخلاص نصیب فرمائے۔ ایک بہت بڑے اللہ دے نیک بندے ہوئے نے، حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ، وہ فرماندے نے الاخلاص سر بین العبد و بین اللہ، جڑا اخلاص ہے نا، اے اللہ تے اللہ دے بندے دے درمیان ایک راز ہے، لا یعلمھا، اس راز نو دنیا دی ہور کوئی طاقت نہیں جان سکتی۔ یہ جڑا اخلاص ہے، اے بندے تے اللہ دے درمیان راز ہے، انہوں صرف یا بندہ جاندہ ہے یا بندے دا رب جاندہ ہے، حتیٰ کہ فرشتے بھی جاندے، اور شیطان بھی اس نیکی اتے حملہ نہیں کر سکتا۔ میریاں تیریاں نمازاں اندر تے حملہ کر سکتا ہے، روزے تے حملہ کر سکتا ہے، حج تے حملہ کر سکتا ہے، اخلاص تے حملہ کیویں کرے گا؟ انہوں تے پتہ ہی نہیں لگنا کہ دل اندر اخلاص اللہ نے بھریا ہویا۔ سبحان اللہ۔ اس واسطے دل دے راز صرف اللہ جاندہ ہے، انہوں پتہ ہے کہ بندے دے دل اندر میرے واسطے کنا اخلاص ہے۔ تو لہٰذا آئیے ذرا توجہ کریے، اخلاص دے نال آپاں نیکی کرنی ہے، اخلاص نال آپاں واز کرنا ہے، اخلاص نال خرچ کرنا ہے، اخلاص نال ایک دوسرے نال پیار محبت کرنا ہے۔ ہر کام اندر اخلاص ہوئے۔ آج جمعہ پڑھن آندے ہو نا، تے انج نہ ذہن چ لیاندا کرو کہ اسی جناب اپنے کپڑے بھی کھون جانا ہے، اے نہ ذہن اندر لیاندا کرو کہ اسی اپنی پرسنالٹی بھی کھون جانا ہے نمازیاں نو، نا، بلکہ اے جذبہ لے کے آیا کرو کہ اسی اللہ نو راضی کرنا ہونا ہے، جمعے واسطے مسجد دے اندر آنا ہے اللہ نو راضی کرنے واسطے۔ میرے تہاڑے محبوب پیغمبر دا ایک صحابی ہے حضرت عبادہ بن صامت، آکھو رضی اللہ تعالی عنہ۔ اللہ واللہ، غور کرنا، توجہ کرنا۔ انہاں دے کول ایک بندہ آیا، آ کے عرض کردہ ہے حضرت جی جڑی نماز ہے نا، اے پڑھ دا تے میں اللہ دا حکم سمجھ کے ہی ہاں، لیکن احبو، میں بھی پسند کردہ ان احمدہ کہ لوکی میری تعریف کرن کہ بڑا نمازی ہے، نماز بڑی پڑھ دا، نماز دا بڑا پابند ہے۔ تے حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ نبی دی تربیت یافتہ صحابہ ساننا، اللہ واللہ، فرمایا جے اگر تیری یہ نیت ہوئی نا کہ لوکی تعریف کرن، تے پھر تو گویا کہ اللہ نال لوکانو شریک ٹھہرا رہے ہیں، کیونکہ اللہ تیری تعریف کرے، ایک کو مقصد ہونا چاہیے، اللہ راضی ہو جائے۔ تے جو اگر کہیں گا کہ لوکی بھی تعریف کرن، اے نیت ہوئے گی، اے نیت رکھ کے نیکی کریں گا، تے پھر تیری نیکی قبول نہیں ہونی۔ ہاں نیت ہوئے کہ اسی لوکاں کو تعریف نہیں کروانی، اس دے باوجود اگر لوکی تعریف کر دیں دینے تے پھر سونے تے سواگ ہے۔ نیت نہ ہوئے بلے بلے کرون دی، تعریف دی نیت نہ ہوئے، جس طرح کے حدیث ہے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک صحابی آیا عرض کردہ انی اعمل العملا، اے محبوب پیغمبر جی میں کوئی بھی نیکی کردہ نا تے نیت میری یہ ہوندی ہے کہ اللہ راضی ہو جائے، فقط اللہ دی رضا واسطے میں نیکی کردہ، لیکن میرے نا چان دے باوجود لوکی میری تعریف کر دینے، تے بسا اوقات پھر میں نو چنگا بھی لگتا ہے جدو لوکی تعریف کر دینے۔ تے میرے محبوب پیغمبر نے فرمایا اے ریاکاری نہیں، کیونکہ تو تے اللہ دی رضا واسطے نیکی کیتی ہے،
ہون ہی اگر لوکی تیری تعریف کر دینے نا تے اللہ تینوں دوہرا اجر نصیب فرمائے گا ایک نیکی دا تے ایک لوکاں نے جڑی تیرے حق اچھی گواہی دیتی ہے او دی اس واسطے پیارے بھائیو اپنی نیتاں ٹھیک کرو اخلاص پیدا کرو اللہ دی رضا دا جذبہ پیدا کرو کسے تے برتری مقصود نہ ہوئے اپنی بلے بلے مقصود نہ ہوئے اور اگر اخلاص سکھنا ہے تو اللہ دے نبیاں کو لو سکھو سبحان اللہ ساری زندگی محنت کیتی تبلیغ کیتی دین دی دعوت دیتی میرے پیارے بھائیو ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے اللہ دا نبی جدوں ایک واری کہندہ ہے نا او عبد اللہ اور لوگو اللہ دی عبادت کرو تے اللہ دے نبی دے اس جملے دا بھی ساری زندگی دیاں نیکیاں مقابلہ نہیں کر سکتی ساری زندگی نیکیاں کیتیاں تے کی آکھیا توجہ کرنا ذرا اللہ نے اپنے قرآن پاک اندر کتنے پیارے نقشے کھچے نے سورت الشعراء اللہ واللہ پہلے اللہ نے اپنے نبی نوح دا تذکرہ فرمایا او آندے نے لکم رسول امین فاتقوا اللہ وَأَطِیعُونِ وَمَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ مِنْ أَجْرٍ إِنْ أَجْرِيَ إِلَّا عَلَى رَبِّ العالمین اللہ دے نبی نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کیتے اللہ واللہ لوکانو رب واللے بلاندے رہے لوکانو دین واللے بلاندے رہے اللہ واللہ تے 950 سال تبلیغ کر کے کی آکھیا وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین آندے نے کائنات دے رہنا لیو میں تواڈے والے رسول بن کے آیا وہاں تے رسول بھی سچا بن کے آیا میں تواڈے والے رسول بن کے آیا وہاں تے رسول بھی امین بن کے آیا امانت دار رسول بن کے آیا اے میری قوم دے لوگو اور میں جڑی جو توانو 9.5 سال تبلیغ کیتی ہے واز کیتی ہے اللہ واللہ میں اے دے تے تواڈے کولو 1 روپیہ بھی نہیں منگدا میں تواڈے کولو 1 پیسہ بھی نہیں منگدا میں تواڈے کولو ذرہ بھی مال دا سوال نہیں کردا اللہ واللہ اللہ تے پتہ ہے کتنی پیاری گل کیتی آندے نے ان اجری الا علی رب العالمین آندے نے کائنات دے رہنا لیو میرا اجر تے اللہ دے کولے تواڈے کول نہیں میں تواڈیاں جناب والا جیباں وتے نظر نہیں رکھنی میں تواڈے مال تے نظر نہیں رکھدا میں تے اللہ دے فضل تے نظر رکھدا ہاں سبحان اللہ اللہ کو اللہ بڑے پیار تے بڑی محبت نال سن دے جانا نبیاں دے دل اندر کیویں خلوص سے اللہ کو اللہ انہاں دے دل اندر کنا اخلاص سے او چاندے سن تے فقط رب دے رضا نو چاندے سن تے فقط اللہ دے فضل نو چاندے سن اللہ واللہ غور کرنا توجہ کرنا اگے چل کے نا اللہ پاک نے حضرت ہود علیہ السلام دا تذکرہ کر دیتا انہوں نے بھی آکھیا انی لکم رسول امین وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین
اللہ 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 غور کرنا توجہ کرنا حضرت ہود علیہ السلام بھی فرماندے نے اے میری قوم دے رہن والےو میں تواڈے کولوں مطالبہ نہیں کردا میں تواڈے کولوں کسی چیز دا سوال نہیں کردا مینوں تواڈے کولوں لالچ کوئی نہیں مینوں تے صرف کلے اللہ کولوں لالچ ہے میرا اللہ آپ ہی مینوں اجر عطا کرے گا میرا اللہ مینوں آپ ہی مزدوریاں عطا کرے گا میرا اللہ میریاں محنتاں دا آپ ہی مول پا دے گا سبحان اللہ آدھے نے ان اجریاں الا علی رب العالمین مسلمانہ کلمہ پڑھن والیا او غور کر اللہ کو اللہ آج تو نیکی کر کے آج تو دل اندر تما رکھ دیں کہ یار میری تعریف ہونی چاہی دیئے یار کوئی میری خوبی بیان کرنی چاہی دیئے یار کوئی میرے بارے انہاں نو چاہی دے کوئی گل کرن کوئی اچھے جملے کہ نا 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 اللہ دے نبیاں کولوں اخلاص دا ول سکھ لیں اللہ دے نبیاں نے لوکاں دی تعریف دا دل اندر خیال نہیں رکھیا لوکاں نے دل اللہ دے نبیاں نے دل اندر خیال رکھیا ہے تے رب دے فضل دا خیال رکھیا ہے اللہ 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 کیوں اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ہاں جی اللہ کولو منگو جڑے نہیں منگ دے اللہ اونا نو عطا کر دیندہ ہے تے جدوں اللہ کولو منگو گے اللہ کی ناراضی ہوئے گا سبحان اللہ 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 سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے توجہ کرنا او دن چڑھ دے تے تارے جویں چھپ جاندے نے او دن چڑھ دے تے تارے جویں چھپ جاندے نے غم زندگی دے ایویں سارے مک جاندے نے جڑا اللہ ہی کولوں سوال کر دے او جڑا اللہ ہی کولوں سوال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے انہوں قدیم اللہ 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 انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی غربتیوں دے کر نہیں آ سکدی جنوں سونا اللہ جنوں میرا سونا اللہ خوشحال کر دے اللہ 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 انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی غربتیوں دے کر نہیں آ سکدی جنوں میرا سونا اللہ خوشحال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ کو بندہ اجر دی امید رکھے جس طرح کے اللہ دے نبیاں نے امید کدے کو رکھی ہے اجر دی صرف اللہ کے اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا اے ہوئی سورت شعراء ہے تے سورت شعراء دے اندر اللہ پاک نے اپنے نبی حضرت صالح علیہ السلام دا بھی تذکرہ فرمایا انہوں نے بھی آکھیا ان اجریاں اللہ رب العالمین اگر چل کے اللہ پاک نے حضرت لوط علیہ السلام کا تذکرہ کیتا انہوں نے بھی فرمایا ان اجریاں اللہ رب العالمین اگر چل کے اللہ پاک نے حضرت شعیب کا تذکرہ فرمایا انہوں نے بھی اپنی قوم والیاں اے ہوئی فرمایا ان اجریاں اللہ
अला रब्बिल आलमीन। मैं कुर्बान जावां ओ सारे नबियां ने भी रब कोलों अजर मंगिया है ते सारे नबियां दे सरदार मेरे तेरे पीर पूरी जग दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने भी इखलास दे जनाबे वाला तज़किरे फरमाए ने। उन्होंने भी अल्लाह दे कोलों अजर मंगिया, लोकां कोलों अजर नहीं मंगिया। की आंदे ने अल्लाहु अल्लाह सूरत ज़ुमरे फरमाया अल्लाह पाक ने मेरे महबूब पैगंबर ना लोकां नूं ऐलान कर दियो रब दा कुरान सच्चा हो मियां, रब दा कुरान सच्चा। फरमाया कुल इन्नी उमिरतु अन आबुदल्लाह, कुल इन्नी उमिरतु अन आबुदल्लाह, अन आबुदल्लाह मुखलिसन लहुद्दीन। अल्लाह दे नबी नूं ना अल्लाह पाक ने हुक्म दिता है मेरे महबूब पैगंबर तुसी इन्हां लोकां नूं दसो, ऐलान करो, फरमा दियो। या अल्लाह मैं की ऐलान करां? अल्लाह फरमांदे ने कुल इन्नी उमिरतु अन आबुदल्लाह, तुसी ऐलान फरमा दियो कायनात दे रहने वालियो मैं मुहम्मद नूं रब ने हुक्म दिता है सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मैनू रब ने पैगाम दिता है, मैनू रब ने हुक्म दिता है, वही नाज़िल कीती है अन आबुदल्लाह कि मैं अल्लाह दी इबादत करा मुखलिसन, मुखलिसन इखलास वाली अल्लाह दी इबादत करा। अल्लाह अल्लाह मुखलिसन लहुद्दीन। ताई ते अल्लाह पाक ने अपने महबूब पैगंबर को कहलवाया, की कहलवाया? रब दा कुरान सच्चा हो मियां, रब दा कुरान सच्चा। फरमाया कुल इन्ना सलाते व नुसुके व महयाया व ममाते लिल्लाहि रब्बिल आलमीन। ऐ मेरे महबूब पैगंबर इन्हां लोकां नूं दसो मैं नमाज पढ़दा तुहाडे वास्ते नहीं अल्लाह वास्ते, मैं रोज़े रखना, मैं कुर्बानियां देना, मेरी जिंदगी ते मेरी मौत सब कुछ किदे वास्ते वे? अल्लाह वास्ते वे। अल्लाह अल्लाह ये जरा तवज्जो कीजिए मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे महबूब पैगंबर दे कोल नबी पाक दे कोल मुहाजिर सहाबा तशरीफ लेके आए। अल्लाह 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 गौर करे अज बड़ी प्यारी गल आ गई। ए मुहाजिर सहाबा मेरे नबी दी खिदमत दे अंदर आ गए ते आके अर्ज कर देने सोनियो अल्लाह पाक नेकियां दी तौफीक ते सानू भी बड़ी देंदा है, पर जेड़े है साडे अनसार वीर ने ना, ए साडे जेड़े अनसार भाई ने ना, ए जेड़े तुहाडे अनसारी सहाबी ने अल्लाह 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 इन्हां उत्ते ते अल्लाह बड़े ही करम कर रहा है। आपने फरमाया भाई की मकसद है गल करन दा? ए मुहाजिर सहाबी कहंदे ने सोनियो जिदन दे असी मदीने इन्हां कोल तशरीफ लैके आए आ उदों तो लैके अज तक ए साडे नाल नेकी कीती भी जांदे ने ते कदी सानू महसूस भी नहीं करांदे। इन्हां ने एक बारी भी कोई नेकी नहीं जितलाई। अल्लाह अल्लाह गौर करना, तवज्जो करना। ए जेड़े अनसारी सहाबी ने इन्हां ने केड़े मामले अंदर साडी हेल्प नहीं की, इन्होंने सानू घर दे दिते मगर एक बारी भी जितलाया कोई नहीं। इन्होंने सानू अल्लाह अल्लाह माल दिते पर एक बारी भी जितलाया कोई नहीं। किते खाने खिला रहे ने, किते कपड़े पहना रहे ने, किते सानू घर दे रहे ने, साढ़े दुखां ते सुखां अंदर शरीक हो रहे ने। ते एक बारी भी इन्होंने इंज नहीं आखिया कि ओए महाजरो असी तुहाडे ते बड़ी नेकी कीती है। असासी जदों जनाबे वाला किसे उत्ते नेकी करिए ना उन्नी देर तक सानू सुकून ही नहीं आउंदा जिन्नी देर तक 40-50 बंदियां नूं असीं दस ना लईए। लै ऐ साडा ईमान है। ते मुहाजिर सहाबा अनसार सहाबा दे बारे नबी दे सामने गवाही दे रहे ने। अल्लाह दे महबूब पैगंबर जी इन्हां ने अज तक एक बारी भी मत्थे ते वट भी नहीं पाया ते सानू महसूस भी नहीं करवाया, साडे ते एहसान नहीं जितलाया। अल्लाह दे महबूब पैगंबर जी ए फकत अल्लाह वास्ते नेकी करदे पैने, ए
बेफकत अल्लाह नू राजी कीती जांदे ने ते सानू ते इंज पिया लगदा है जिवें अल्लाह साड़ियां नेकियां भी किते इन्हां नू ही ना दे दे साड़ियां नेकियां भी अल्लाह अल्लाह लाला किते इन्हां नू ही ना दे देवे। तवज्जो करिया जे ते मेरे महबूब पैगंबर ने फरमाया दो काम तुसी कर लो अल्लाह तुहानू भी इन्हां दे बराबर सवाब अता कर देवेगा। ओ दो काम केड़े केड़े अल्लाह लाला अल्लाह मेरे महबूब पैगंबर ने फरमाया एक ते इन्हां दी तारीफ करया करो ये तुहाडे नाल नेकी करदे ने तुसी इन्हां दी तारीफ करो इन्हां दे अच्छे अच्छे जुमले बोलो। इथों ये भी पता चलिया अगर किसी उत्ते नेकी कीती जाए तो उस बंदे नू चाहिदा है अपने मौसम दी तारीफ करे अपने मौसम दी गीबत ना करे। ते इत्थे साडे पाकिस्तान अंदर बड़े सगीर अंदर की जनाबे वाला ये रिवाज है आंदे ने कि जिदे उत्ते नेकी करिए ओदे शर तो बचिए हैं ये गल बनी पई है। अल्लाह लाला मेरे महबूब पैगंबर ने फरमाया उन्होंने तुहाडे नाल नेकी कीती ओदी तारीफ करया करो एक नंबर ते दूसरे नंबर ते मेरे महबूब पैगंबर ने फरमाया इन्हां वास्ते हाथ चुक चुक के रब अगे दुआवां करया करो। अल्लाह लाला ये दो काम तुसी कर लो इन्हां दे बराबर ही अल्लाह तुहानू सवाब अता कर देवेगा। सुभान अल्लाह। पता की चलिया अगर किसी ने नेकी कीती है मियाँ ओदी बदखोई नहीं करनी ओदी गीबत नहीं करनी कंड पिछे ओदा गिला नहीं करना। अल्लाह अल्लाह इत्थे जनाबे वाला की हाल है अल्लाह अल्लाह बंदा जनाबे वाला जिदे कोलों खांदा है ओदे ही भांडे अंदर छेद करदा है अल्लाह अल्लाह जिदे कोलों खांदा है ओदे ही बंदा गिले करदा ना ना ऐसा नहीं होना चाहिए। ये दोनों पासों इसलाह की जरूरत है जिहड़ा नेकी करन वाला है ओनू भी अपनी इसलाह की जरूरत है ते जिदे उत्ते नेकी कीती गई है गरीब उत्ते माड़े उत्ते ओनू भी चाहिए कि वह भी अपना किबला दुरुस्त करे। सुभान अल्लाह। आइए जरा तवज्जो कीजिए मैं अर्ज करना चाहना रब दा कुरान सच्चा हो मियाँ रब दा कुरान सच्चा फरमाया व महा ओ मेरो इल्ला लियाबुदुल्लाह मुखलिसीना लहुद्दीन। आइए जरा तवज्जो कीजिए कायनात दे रहने वालियो मैं अर्ज करना चाहना इखलास पैदा कर लो इखलास पैदा कर लो। और जदों इखलास होवे ना जदों सच्ची नीयत होवे ना अल्लाह लाला इत्थे मैनू एक शेर याद आ गया अल्लाह लाला गौर करना तवज्जो करना अखे जे रब मिलदा नातियां तोतियां ते मिलदा डडुआं मच्छियां हो ते जे रब मिलदा लम्मिया वाला ते मिलदा बकरियां ते ससियां ते जे रब मिलदा जतियां सतियां ते मिलदा दांदा खसियां हो बाहू रब उन्हानू मिलदा जिन्हां दियां नीयतां सच्चियां हो आमाल दे नाल नाल ये नहीं
یہ مطلب یہ نہیں ہے اس شعر دا کہ بس نیت صحیح کر لو. بعض بندے کہتے ہیں دل دیاں نمازاں نے بس دل صحیح ہونا چاہیے. نہ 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 یہ گل بھی غلط ہے. ہاں جی یہ مطلب یہ نہیں کہ کلی نیت نہ عمل بھی نیکی بھی تے نال نیت بھی خالص ہوئے. اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہے نہ لے اور جدو نیت خالص ہوئے نا اللہ بڑے اجر عطا کر دیندا ہے. اللہ بڑے ثواب عطا کر دیندا ہے. اللہ واللہ غور کرنا توجہ کرنا. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نال میرے نبی دا نام سن کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر نے کی فرمایا جدو نیت خالص ہوئے جدو دل اندر اخلاص ہوئے تے پھر چھوٹا جے عمل نبی پاک نے دسیا او کیڑا اے مسلمان دا جڑا آخری حق ہے جدو بندہ دنیا چھوڑ جاوے میاں او دے جنازے اندر شریک ہونا تیرے اتے او دا حق ہے. اللہ اللہ جدو تیرا مسلمان ویر دنیا چھوڑ جاوے او دے جنازے نال شرکت کرنی ہے او دے فن اندر شرکت کرنی ہے. دعا کرو اللہ سانو سارے آنو نیک موت نصیب فرمائے. اللہ زندگی دے وے تے ایمان والے اللہ زندگی دے وے تے دین دی خدمت والے اور موت آوے تے ایمان والے موت آوے. اے جناب والا پچھلے منگل دی گالے ساڑھے عالم اسلام دے ایک عظیم روحانی شخصیت اور بندہ جیڑی بھی دعا کردہ سی رب دی دعا نو موڑدہ نہیں سے. اے کلی میں گل نہیں کردہ کلا میں گل نہیں کردہ اے ہزاراں بندیاں دا جناب والا آزمایا ہویا عمل ہے. اللہ لکھاں بندے گواہیاں دینگے کہ بابا جی صوفی صاحب نے میرے واسطے ہے دعا کی تے رب نے قبول کر لئی. میرے واسطے ہے دعا منگی رب نے فوراں قبول کر لئی. اللہ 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 منگل والے دنوں اللہ دا درویش بندہ اللہ دے کول چلا گیا. خدا دی قسم ہے انہیں ساری زندگی مال اکٹھا نہیں کیتا انہیں ساری زندگی دولت اکٹھے نہیں کیتے. حالانکہ ہتھاں دے اندر انج لکھاں لکھاں تے کروڑاں کروڑاں روپے بھی آئے نے پر انہوں نے سارا پیسہ یا مدرسیاں تے لا دیتا یا غریباں تے لا دیتا یا یتیماں تے لا دیتا یا بیواواں تے لا دیتا. مولانا صوفی عیش محمد رحمت اللہ تعالی علیہ رحمتاً واسعہ. اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اور میاں زندگی ہوئے تے ایسی ہوئے اونا نو اپنے والد مرحوم دے والوں کوئی 4-5 کلے زمین ہوندی سی اونا نے او بھی ساری جماعت دے نامے لوا دیتی مدرسیاں دے نامے لوا دیتی. آج دنیا تو گیا ہے پورے پاکستان آلیاں نو چیلنج اونا دے بینک بیلنس وچوں 1 روپیہ بھی ثابت کر کے دکھا دیو. اے جی اللہ والے اے جی اللہ دے نیک بندے اللہ اللہ جدو اونا دا جنازہ ہویا نا تے بڑے بڑے رب دے ولی بندے وی اونا دی قبر کھودنا اپنے لئی سعادت پہ سمجھ دے سن. میں بھی اتے قریب سام جدو نانو دفنایا گیا میں منظر پہ آوے کھدا سام اونا دے ایک شگرد نے حضرت مولانا عتیق اللہ سلفی صاحب حافظہ اللہ او بھی اللہ دے بڑے نیک بندے نے. اللہ لاج کر کے قبر دے اتے نس نس کے پانی پہ تروک دینے. اللہ واللہ اللہ میں عرض کرنا چاہنا میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا جدوں کوئی بندہ سچی نیت دے نال اپنے مسلمان پائی دے جنازے نال شریک ہوندہ ہے پھر کفن دفن اندر بھی شریک ہوندہ ہے میرا اللہ اتنا راضی ہو جاندہ ہے اللہ 2 احد پہاڑ دے برابر ثواب عطا کر دیندہ ہے. 2 احد پہاڑاں دے برابر اللہ ثواب کردہ ہے عطا کردہ ہے. جدو بندہ جنازہ بھی پڑھ دے تے کسے دے کفن دفن اندر بھی پھر او دے کفن دفن اندر بھی شریک ہوئے. اللہ اللہ او دے دفن اندر بھی بندہ شریک ہوئے او دے اتے مٹی پاوے پھر دعا کرے قبر تے کھلو کے تے اللہ 2 احد پہاڑاں دے برابر ثواب عطا کر دیندہ ہے. دعا کرو اللہ ساڑھے ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے. یا اللہ او تیرے اللہ دے نیک بندے بابا جی صوفی عیش محمد اونا سمیت جتنے تیرے بندے تیریاں بندیاں دنیا چھوڑ گئے یا اللہ اونا سبھی نال راضی ہو جا. یا اللہ اونا دے درجات بلند فرما دے. یا اللہ اونا دیاں قبرانو جنت دے باغیچے بنا دے. اخلاص ہوئے نا اخلاص تے میرے پیارے بھائیو ان جنازہ پڑھنا تے پھر دفن کرنا کنا ٹائم لگ دا
زیادہ تو زیادہ 1 گھنٹہ ٹائم لگ جائے گا تے ثواب کنا ہے 2 احد پہاڑاں دے برابر ثواب ہے اللہ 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 کیوں اخلاص ہے دل اندر خلوص ہے توجہ کرنا تائیں تے میرے توڑے محبوب پیغمبر نے فرمایا بخاری شریف دی پہلی حدیث توجہ کرے آجے ان عمر بن الخطاب رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عمل اعمال بالنیات اللہ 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 میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا بندیا تیریاں نیکیاں دی قبولیت دا در و مدار تیری نیت دے اتے وے اللہ اللہ ایمان والیا او میاں اگر تو چاہنا ہے تیریاں نیکیاں قبول ہو جان پھر اپنی نیت نو خالص کر لے اگر تو چاہنا ہے تیریاں نمازاں قبول ہو جان پھر اپنی نیت نو خالص کر لے اگر تو چاہنا ہے غریباں نال پیار قبول ہو جائے پھر اپنی نیت نو خالص کر لے اگر تو چاہنا ہے تیریاں نمازاں قبول ہو جان پھر اپنی نیت نو خالص کر لیں اگر تو چاہنا ہے تیریاں حجاں قبول ہو جان پھر اپنی نیت نو خالص کر لے کیوں ساری دنیا دی گل اندر شک ہو سکتا ہے میرے نبی دی گل اندر شک نہیں ہو سکتا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى آئیے ذرا توجہ کیجئے اخلاص ہونا چاہیے اللہ واللہ جے ریاکاری آ گئی جے دکھلاوا آ گیا جے تکبر آ گیا جے کمانڈ آ گیا جے غریباں تے روب جمانا مقصود آ گیا او میاں پھر ککھ داوی جناب والا فائدہ نہیں جے ہونا اب دیکھو نا بخاری شریف دے اندر حدیث ہے میرے تہاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن آلیو رب نے قیامت والے دن سب تو پہلے انج کر کے شہید نو اپنے سامنے کھڑا کر لینا ہے اللہ نے آکھنا ہے میرے بندے تو میری خاطر دنیا تے کی کیتا ہے آج 10 نہ ذرا لوکانو تے شہید آکھے گا شہید آکھے گا اللہ سونیا میں دنیا تے رہ کے تیرے دین دی خاطر تلوار چلائیے میں دنیا تے رہ کے تیرے دین دی خاطر کافرانہ لڑائی کیتی ہے میں دنیا تے رہ کے تیرے دین دی خاطر جہاد کیتا ہے اے میرے سونے اللہ میں دنیا دے اتے لڑدا تیرے رات شہید ہو گیا ماں اللہ پاک فرمائے گا کذبتا وہ تو جھوٹ بولنا ہے تو جھوٹ پہ بولنا ہے تو تے دنیا تے اتے تاں لڑیا سے کہ لوکی تینوں آکن بڑا بہادر ہے لوکی تینوں آکن بڑا دلہرے لوکاں نے تعریفاں تیریاں کر دیتیاں ہن میں رب دے ہاں تیرے لئی کوئی اجر نہیں اللہ پاک فرمائے گا انہوں الٹا لٹکا کے انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے پھر دوسرا جڑا بندہ لے آندہ جائے گا وہ عالم ہوئے گا خطیب ہوئے گا وائز ہوئے گا قاری قرآن ہوئے گا انہوں اللہ پوچھے گا اپنے سامنے کھڑا کر کے دس نہ تو میرے خاطر کی کیتا زندگی چ دنیا تے رہ کے تو میری خاطر کی کیتا اے آکھے گا اللہ سونیا میں تیری خاطر تیرے دین دی خاطر جمعے پڑھائے تقریراں کیتیاں واز کیتے تیرا قرآن لوکانوں سنایا اللہ فرمائے گا کذبتا تو جھوٹ بولنا ہے تیری نیت ایسی لوگ کہن ایدی آواز بڑی اچھی ہے لوگ کہن ایدہ جناب والا انداز بڑا اچھا ہے لوگ کہن اے عالم بڑا وڈا ہے لوگ کی کہن اے کاری بڑا وڈا ہے تو لوکاں کو تعریف
करवाना चाहता से, लोगों ने तेरी तारीफ कर दी, हुण मैं रब दे हाँ तेरे लिए कोई अजर नहीं। नबी ने फरमाया इन्हू उल्टा करके जहन्नम दे अंदर सुट दिता जाएगा। फिर तीसरा बंदा जिहड़ा लियांदा जाएगा रब दे सामने, वो सखी होएगा, अल्लाह अल्लाह मस्जिदां बनवाण वाला, और गरीबां नाल प्यार करन वाला, और यतीमां दे सिर ते हाथ रखन वाला, रब दे राह ते खर्च करन वाला होएगा। उन्होंने अल्लाह सोना अपने सामने खड़ा करेगा, और दस मेरी खातर तू की कीता? एक कहेगा अल्लाह सोने मैं दुनिया ते रह के तेरी खातर मैं गरीबां नाल प्यार कीता, मैं माड़ियां नाल प्यार कीता, अल्लाह मैं बड़ियां मस्जिदां बनवाइयां, अल्लाह मैं बड़े मदरसे बनवाए, अल्लाह मैं गरीबां नूं बड़े खाने खिलाए, मैं गरीबां दे बड़े काम कीते। अल्लाह फरमाएगा कज़बता कज़बता कज़बता, तू झूठ बोलना है, तू झूठ बोलना है, तेरी नीयत ऐसी। लोकी कहने बड़ा सखी है, लोकी कहने बड़ा खैरात करने वाला है, लोकी कहने रब दे राह ते बड़ा खर्च करदा है। तो लोकां दे मुंह विचों अपनी तारीफ सुनना चाहता सैं, और लोकां ने तेरी तारीफ कर दी, हुण मेरे हाँ तेरे लिए कोई अजर इनू भी जहन्नम दे अंदर सुट दिता जाएगा। दुआ करो अल्लाह सानू इखलास नसीब फरमाए। या अल्लाह रियाकारी तू बचा, या अल्लाह इखलास नसीब फरमा दे। अल्लाह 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 ओ इखलास चाहते हो ना कि अल्लाह इखलास पैदा कर दे दिल दे अंदर, फिर इंज करो अल्लाह अल्लाह किसी दिन ना टाइम कढ़ के ते मस्जिद दियां लटरीना साफ कीतियां करो, नमाजियां दियां जुतियां सीधियां कीतियां करो, दीन दे तालिब इल्मां दियां जुतियां सीधियां कीतियां करो, किसी गरीब नू अपने नाल बिठा के खाना खिलाया करो, हकारत ना करो, इंशाअल्लाह अल्लाह इखलास नसीब फरमा देवेगा। दीन दी खातर माड़े तो माड़ा काम भी करना पै गया ना, उन्होंने कर गुजरो। इट्टां चुकनियां पईयां ने दीन दी खातर, गारा चुकना पिया, तंगारी चुकनी पई, दीन दी खातर सफाई करनी पई, अल्लाह दे घर दी करो ताकि दिल दे विच इखलास आवे, खुलूस आवे, तकब्बर निकल जाए, रियाकारी निकल जाए, और तकब्बर गुरूर घमंड दा कला कमा हो जाए। एक मरतबा ना हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु अपने मोढे दे उत्ते ना पानी दा मशकीज़ा लदिया होया है ते जा रहे ने बैतुल माल दे वल्ले या किसे उस जगह ते जिथे पानी दी जरूरत सी, ते किसे बंदे ने आख्या अमीरुल मोमिनीन जी, ये तुसी अमीरुल मोमिनीन हो, ए पानी दा मशकीज़ा तुसी मैनू दे दियो, तुसी तकल्लुफ ना करो। ते पता की फरमाते ने एक बहुत बड़े मुल्क का ना वफद आया सी मैनू मिलन वास्ते, तो जो उन्हें मुलाकात की थी ना, मेरे दिल अंदर थोड़ा जा ख्याल पैदा हो गया कि वाह भाई बड़ी गल है, मेरी तो बड़ी अप्रोच है, मेरी तो बड़ी गल है। मैं उस ख्याल दी गर्दन ते छुरी चलाने वास्ते कि वो ख्याल मेरे दिल च निकल जाए, मैं उस ख्याल नूं दिल च कड्ढण वास्ते अपने मोढे ते पानी दा मशकीज़ा खुद रख लिया, ताकि मेरे दिल च ख्याल ही निकल जाए कि मैं बड़ी चीज़ हाँ। अल्लाह को अल्लाह अल्लाह अगर चाहते हो दिल विचों ये ख्याल निकल जाए कि मैं बड़ी चीज़ हाँ, अगर ये ख्याल करना चाहते हो फिर दीन दी खातर जिस तरह का भी काम मिले ओहो जी काम करना अपने लिए शहादत समझो। अल्लाह को अल्लाह अल्लाह ओ मियाँ मेरे नबी नाल वध के होर कौन हो सकता है, मेरे नबी नाल वध के होर उच्चा कौन हो सकता है, मेरे नबी नाल वध के होर सोना कौन हो सकता है, मेरे नबी नाल वध के शाना वाला गोर कौन हो सकता है। अल्लाह को अल्लाह जो मेरे नबी मदीना पाक तशरीफ लेके आए तो मस्जिद बनाई जा रही से, मेरे महबूब पैगंबर ने फरमाया आओ आप रल मिल के मजदूरियाँ कर लीए, आओ आप रल मिल के इट्टां ढो लीए, आओ आप रल मिल के गारा ढो लीए, आओ आप रल मिल के पत्थर ढो लीए, आओ मस्जिद वास्ते अज रल मिल के मजदूरियाँ कर लीए। अल्लाह को अल्लाह एक सहाबी कहता है मैं करके पत्थर चुक के मैं मोढे दे उत्ते
جدو مسجد والے ٹردا جا رہا سا میں پتھر چک کے جس ویلے اوتھے جا کے رکھ دیتا میں پتھر رکھ کے انج مڑ کے ویکھے آئے تے میں کی ویکھیا کائنات دے سونے محمد نے بھی کندھے اتے پتھر رکھیا ہویا ہے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم تے اساں آکھیا سونیو اے پتھر تسی نہ ٹوو اسی کس واسطے ماں تے میرے نبی نے فرمایا اللہم لا عیش الا عیش الاخرہ اے لوگو حقیقی زندگی تے آخرت والی زندگی ہے اصلی زندگی تے آخرت والی زندگی ہے اے دنیا دی زندگی نو اپنی ہم ہمیشہ والی زندگی نہ سمجھ لے آجے اے دیتے کمانڈ نہ کرے آجے اے دیتے غرور نہ کرے آجے کدی انج نہ کھے آجے کہ میں بڑی چیزاں میں قربان جاواں میرے محبوب پیغمبر خندق دے موقع تے صحابہ دے نے جس ویلے محبوب پیغمبر نے اپنے پیٹ تو کپڑا چکیا اسا کی ویکھیا نبی دے گورے گورے جسم تے مٹی لگی ہوئی ہے او میاں میں دسنا یہ چاہنا اگر تو چاہنا ہے کہ تیرے دل اندر اخلاص آ جاوے اگر تو چاہنا ہے کہ تیرے دل وچ ریاکاری مک جائے پھر اپنے آپ نو مٹا دے اللہ دے دین دی خاطر مٹی نال مٹی ہونا پوے تے کدی حق جناب والا نفرت نہ کریا کر اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا حضرت میاں نذیر حسین محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ دین دے بہت بڑے امام نے حدیث دے بہت بڑے امام نے پتہ کی کر دے سن اے سارا دن طالب علمانو بخاری دا درس دین دے سن بخاری دیاں حدیثاں پڑھان دے سن تے جدو رات ہونی اسٹیشن تے جا کے کلیاں والا کام کرنا لوکاں دے سامان کندھے تے رکھ رکھ کے لوکاں دے سامان سر تے رکھ رکھ کے انہاں دے گھر اندر پہنچانے اور جیڑی کمائی ملنی او آ کے ساری دی ساری کمائی دین دے بچیاں تے لگا دینی اللہ اللہ او میاں آج اگر میں 1,00,000 2,00,000 سال بعد اپنی زکاة دے پیسیاں وچوں جڑی فرض ہے او اگر میں مدرسے تے دے دے ماں تے میں کی سمجھا کہ ان مدرسہ میرا محتاج ہے اے مدرسہ میرا غلام ہے اے مدرسے دے استاد میرے غلام بن گئے نے میرا حکم ہی چلے نانا او میاں مسجدان دے اندر مدرسیاں دے اندر اپنا حکم نہ چلائیے او سونے رب دا حکم چلائیے اللہ لگر چاہنا ہے دل وچوں میاں ریاکاری نکل جائے خلاص آ جائے پھر اللہ دے دین دی خاطر مٹ جا اللہ دے دین دی خاطر اپنے آپ نو جھکا لیں رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وما میرو اللہ لیعبد اللہ مخلصین لہ الدین اور ایک گل میں اور بھی کراں اللہ اللہ آج انڈیا دے اندر ظالم نے ایک ظالمہ عورت نے میرے محبوب پیغمبر دی عزت تے حملہ کرن دی کوشش کیتی ہے میرے محبوب پیغمبر تے ناپاک جملے کسے نے میں پوچھنا چاہنا جڑا ساری کائنات دا سردار ہوئے اور میرے محبوب پیغمبر دے صحابہ میرے نبی دے اکے پیچھے میرے نبی دے سامنے کتار اندر کھڑے ہندے سن کہ سونے ہو تسی حکم کرو اسی توڑے منہ وچوں گل بعد اندر نکلے گی پوری پہلے کر دیاں گے اتنے صحابہ ہون دے باوجود جانثار ہون دے باوجود مسجدان دے کام خود پیا کر دائے جہاد واسطے مٹیاں خود پیا اٹھان دائے اپنی جتی نو خود پیا گنڈ دائے کپڑے اپنے خود میرا نبی گنڈ لہندہ سبحان اللہ اللہ اس پیغمبر دے بارے تسی گلہ کر دے ہو اور شرم کرو اور ساری کائنات دے کافران دے بھی بڑیاں نے تسلیم کیتا ہے کہ ساری کائنات وچوں اچھا لیڈر اور سادہ لیڈر اور عاجزی والا لیڈر اگر اسی ویکھیا ہے تے سونا محمد ویکھیا ہے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم او ساڑے جائے زبانیوں سے او ساڑے جائے زبانیوں سے ظالم نکارے دے
کردہ توہین جیڑا احمد پیارے دے او سڑ جائے زبانی اسے او ظالم نکارے دے کردہ توہین جیڑا احمد پیارے دے او ساڑا سونا مدنی جمیلان دا جمیلے اللہ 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 غور کرنا توجہ کرنا او ساڑا سونا مدنی جمیلان دا جمیلے ساری کائنات وچوں سونی دلیلے ساڑا سونا مدنی جمیلان دا جمیلے گستاخی کرن والا خود ہندہ ذلیلے رب کائنات نالوں رتبہ بلند کیتا اے جملہ سنے آجے سن کے تڑپ جایا جے بس ہوئی میں جملہ ہی سنونا ہے اور میری پوری تقریر دا خلاصہ نچوڑ سمجھ لو خدا دی قسم ہے اگر نبی دی حرمت نہیں تے ساڑی زندگی دا کوئی فائدہ نہیں اگر مصطفیٰ دی عزت نہیں تے پھر ساڑے جین دا کوئی مقصد نہیں اللہ گو اللہ اللہ غور کرنا توجہ کرنا رب ساری کائنات نالوں رتبہ بلند کیتا نوریاں تے ناریاں نو آپ دا پابند کیتا اور نوری بھی میرے نبی دے دربان نے تے ناری بھی میرے نبی دے نوکر نے دعا کرو اللہ سنو ساریانو مصطفیٰ دی عزت دا دفاع کرن دی توفیق عطا فرمائے اور آپ دی حرمت دی خاطر جس قدر ممکن ہے اللہ محنت کوشش کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.